جے ایندے کول منگو تے بولدا ہی نہیں، تے کوئی مشکل آ جاوے انہیں کام نہیں آنا۔ ابراہیم علیہ السلام اج ماں دے شکم وچ نہیں ہے تے انتظام ہو رہا ہے کہ بچہ پیدا ہوئے تے قتل کر دیو۔ نجومی نے آکھیا اے نمرود بچہ ماں دے شکم چ پہنچ گیا ہی، اعلان ہویا جس ماں والے پتر پیدا ہوئے مار دیو۔ سینکڑوں تے ہزاراں بچے قتل کرائے گئے، لیکن ابراہیم علیہ السلام دی ولادت دا ویلا آیا تے ماں پہاڑ دے غار وچ آ کے پتر نو جنم دیتا۔ آندیاں نے پتر نو دودھ پیا کے واپس چلیاں جاندیاں نے، غار دے سامنے پتھر دے دیندیاں نے کہ کوئی جانور میرے پتر نو تکلیف نہ پہنچائے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ نے بڑا میٹھا جہاں ترجمہ کیتا تے آپ نے فرمایا کہ ماواں دے دل نرم گلابو تے کدے نہ سہن جدائی۔ ماں دا دل اتنا نرم تے نازک ہوندا ہے کہ ماں دے کول تے پتر تے اولاد دی جدائی برداشت بھی نہیں ہوندی، لیکن ماں نو پتہ سی کہ اگر اے جدائی برداشت نہ کیتی تے پتر نو ساری زندگی ویکھن واسطے بھی ترساں گے۔ 12 سال بیت گئے، ایک دن جدو ماں آئی نا تو ابراہیم علیہ السلام نے جدو باہر کڈیا تو باہر جانور پہ چردے سن، اے گائے تے بھیساں چردیاں ویکھ کے تے ماں کو پوچھا ماں اے کی ہے؟ تے ماں نے آکھیا پتر اے جانور نے۔ ماں انہاں نو کون پالدا ہے؟ ماں نے آکھیا خدا۔ امی جی اے خدا کوئی ہے؟ کیڑا خدا انہوں نے پال دے؟ تے ماں کہنے لگی پتر نمرود۔ اچھا ماں اور نمرود خدا ہے؟ تے ماں دی چپ ہو گئی۔ تسی سبحان اللہ گھر جا کے بولیا جی۔ میں ہفتے بعد آیا تے میں جدو راتی 8:15 بجے پہنچا تو میں اے سوچ رہا تھا کہ ہفتے بعد چلا وا تو سبحان اللہ انہاں بڑی جی کٹھی کیتی ہونے تو میں جا کے سمیٹ کے لے آواں تے تسی اجے بھی ڈھلے بیٹھے ہو، اچھی بولو ذرا سبحان اللہ۔ جدو ابراہیم نے آکھیا نا ماں جی اے دسو نمرود خدا ہے تے ماں دی چپ ہو گئی۔ پھر ابراہیم علیہ السلام بولیا کہ امی جی اے دسو نمرود دا خدا کیڑا ہے؟ نمرود نو کون پالدا ہے؟ تے ماں تے بالکل ہی چپ ہو گئی۔ ماں نو پتہ چل گیا جس بچے جب بشارتہ مل جا سننا لگتا ہے بچہ اوہی ہے، اے میرا ابراہیم اوہی بچہ ہے۔ ہن ماں نے چپ کر کے نا تے ماں واپس آ گئی تے آ کے نا تے اپنے شوہر نو دسیا تے کہنے لگی کہ جڑا ساڈا پتر ہویا نا مینوں معلوم انج تو گلاں انج دیاں ہی کردا ہے کہ لگدا ہے او جڑے بچے دے بشارتاں ملیاں نے نا او بچہ ساڈا ابراہیم ہی ہے، ابراہیم ہے۔ تے ابراہیم علیہ السلام 12 سال دے بعد سورج ویکھیا، دن چڑھدا ویکھیا۔ جدو آئے نا دنیا دے باہر پہاڑ تو جدو باہر آئے نا تو ویکھے تو لوگ تے جہالت اتنی نمرود نو سجدے بتاں دے اگے جھکے پے۔ جدو ویکھے تو ابراہیم علیہ السلام نے فرمایا کہ کیوں نہ ہوئے کوئی نظام بدلا، میں رب دا نائب بن کے آیا ہاں، نظام بدلا۔ تو ادھر نا نمرود دا جڑا چاچا سی نا آزر، ان دا بتاں دا کارخانہ سے بت بنانا سے کاریگر سے۔ جدو ابراہیم علیہ السلام بلوغت نو پہنچن لگے نا، جوانی چڑھن لگے نا، تے چاچا کہنے لگا کہ اے ابراہیم پتر جوان ہو گیا تو کوئی کاروبار بھی کریا کر، انج کر لے کہ میرا تے بتاں دا کارخانہ میں تینوں بت بنا کے دیاں گا، انہوں نے ویچ آیا کر، تو بھی پیسے لیے کر تے مینوں بھی دیتے کر، میرے نال ہی کاروبار کر لے۔ ابراہیم علیہ السلام نے فرمایا ٹھیک ہے چاچا، تو میں نہ بت دے تے میں ویچ آواں گا۔ ہن ادھر چاچے نے بڑا سوہنا جہا بت بنایا، ابراہیم علیہ السلام نے دیتا، فرمایا جا پترا ذرا انہوں ویچ کے آ، ذرا ویچ کے آ۔ تو پترا جدو جائی نا تو انہیں تعریفاں کری، اے بڑا چنگا بت ہے، اندے کولو جو منگو اوہی لبدا ہے، بارش آکھو تے بارش برسا دیندا ہے، اے فلاں کر دیندا ہے، اے فلاں کر دیندا ہے، اے فلاں کر دیندا ہے۔ ہن ابراہیم علیہ السلام دے سپرد جدو بت کیتا گیا نا، آزر نے اپنے پتراں نوں بھی بت دیتے، بھئی میرا قصور نہیں ہے، میں نے تو 3 مہینے ہو گئے میں پٹ رہے ہاں، میں نے خود نو نہیں سمجھ آ رہی کہ میں کی کراں، میں کی کراں، میں نے تو خود نو سمجھ نہیں آ رہی۔ جی اگلی گل میں کر دیاں تو پھر شاید تانوں ان سمجھ آ ہی جائے۔
کیونکہ یہ سسٹم جڑا ہے نا یہ اج تو 46 سال پرانا جے ایڈا کوئی سرکٹ ہے یہ تو استاداں دی محنت ہے کہ بس اجے تک چلی جا رہے ہیں تو تسی بھی برداشت کری جاؤ تو جی میں کری جانا وا جی میں کری جانا وا تسی بھی کری جاؤ ہوں آزر نے اپنے پتروں نے بھی بت دیتے جاؤ پتر ویچ کے آؤ ابراہیم نے بھی بت دیتا جاؤ پترا تو نے بت ویچ کے آ ادھر آزر دے پتر جب بت لے کے گلی والے جا رہا ہے ایک پتر کے اندر لوگو بت خرید لو خدا خرید لو اے خدا بارش برسانا ہے دوجا کہنے لگا اے او خدا ہے اندے کل جو منگو دے دے دینا ہے تیجا کہنے لگا اے او خدا ہے کبھی کوئی مشکل ویلا یا جب اے حل کر دینا ہے ابراہیم علیہ السلام نے بت دے گلے وچ رسی ڈال لئی گلی دے وچ کسیڑ دے جا رہے تے کہنے لگے لوگو بت خرید لو جے اندے کول منگو تے بولدا ہی نہیں جے کوئی مشکل آ جاوے انہیں کام نہیں آنا جنہوں بت چاہیے بت خرید لو ایک وڈیری جی عورت مقام دے چڑھ تک بول کے کہندی ہے اے ابراہیم اے خدا میرے کول بیچ دے تے کہن لگا ماں جی بڑا پہلا خدا کدھر گیا تے او مئی بول کے کہن لگے ابراہیم میرا خدا چور چک کے لے گئے نے اور رات ڈاکو اٹھا کے لے گئے نے ابراہیم علیہ السلام بول کے کہنے لگے ماں جی جڑا اپنی حفاظت نہیں کر سکتا انہیں تیری حفاظت کی کرنی آنے جے تینوں خدا چاہیے ہاتھ میرے ہاتھ وچ دے دے میں تینوں خدا نال ملا دینا پھر جو منگے گی اوہی مل جاوے گا پھر اوہی مل جاوے گا میں کہنے لگے ابراہیم کوئی انج دا خدا بھی ہے فرمایا ہاں ہاں انج دا خدا بھی ہے وکھا فرمایا او ویکھن تو پاک ہے او نظر نہیں ہوتا او ویکھن تو پاک ہے ابراہیم کنی کو قیمت والا وہ خدا ہے ابراہیم نے فرمایا او خدا قیمتہ نال نہیں لبدا او خدا قیمتہ نال نہیں لبدا بس کلمہ میرا پڑھ لے میں اس خدا دے ہاتھ وچ تیرا ہاتھ دے دینا اچھا ابراہیم انہاں خداواں دے اوتے تے اسی سونے دے چڑھاوے چڑھانے ہاں نظر و نیاز کردے ہاں جے ناراض ہو جان تے سونے دے چڑھاوے چڑھانے ہاں لنگر پکا کے اگے تردے ہاں انہاں نوں راضی کرن واسطے جے کدی او ناراض ہو جاوے تے او کنج راضی ہوئے گا اے تے ناراض ہو جان تو سونے دے ہار سونے دے چڑھاوے چڑھانے ہاں کدھر راضی ہو جان جیڑا تیرا خدا ہے نظر بھی نہیں ہوتا تے کدی او ناراض ہو جاوے تے او کنا مہنگا راضی ہوئے گا کنا کو خرچہ کرنا پڑے گا